ازما قسمت نو اک واری لا دیدا لال محمد دے پھر ویکھ رسول دی دلداری لے چھوڑ تو اپنا ہر منشا نا سوچ سمجھ وچ وقت بنا کر تن من دھن قربان کرا پھر ویکھ رسول دی لجداری دلوں یارد جیڑیاں بک دیا نے انہاں واسطے حورا سک دیا نے دلوں یارد جیڑیاں بک دیا نے انہاں واسطے حورا سک دیا نے بن گئے او سردار حورا دے رب نے گہ دیدار ہر واری آجرا غلام پر میں نبی سونے نا بندے ایک سی محبوب اللہ جفالی کی میں فرمے نا یہ گلت پالی فرمائی حضور